بہرحال ٹچ رہیا کرو تے سنگرا دے ولاگ ویکھے کرو۔ سنگرا کوئی تہانوں بیہودگی نہیں وکھاندا۔ سنگرا تہانوں صرف اپنا پنجاب تے اپنا کلچر وکھاندا۔ کمنٹ دسیا بھئی جیہڑا جیہڑا نا تسی تہاڈے چ کردے نے، مطلب کہ نا سیلف ککنگ کردے نے، اوہدا دسیا ہے بھئی میرا طریقہ کار جیہڑا نا ٹھیک ہے یا کائنی ٹھیک، یا ایہہ کم کیسا ہے جیہڑا سیلف ککنگ والا۔ السلام علیکم۔ ایہہ پتر میرے اج میری خدمت کر رہے ہیں۔ بڑی خوشی دی گل ہے بھائی۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک۔ بھکھ تے تینوں لگی ودی ہونی۔ بھکھ بڑی لگی ہوئی۔ روزہ؟ روزہ کوئی نہیں۔ روزہ ہے، کوڑ مار دے۔ اسی اتے دیگچہ رکھ چھوڑیا ہے۔ اچھا۔ تے گھیو وچ پا دتا ہے تے پیاز وچ پا دتے نے۔ ہلکی بارش ہو رہی ہے۔ اے میں تہانوں دکھاواں، بارش نظر آئی؟ اے بارش ہو رہی ہے تے میں تہانوں ذرا امرود اپنے چیک کراواں۔ فیکن، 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 فیکن۔ ہاں جی، السلام علیکم۔ کیا حال چال ہے بھراواں دا؟ ٹھیک ہو؟ طبیعتاں جیسن؟ میں تہاڈا بھرا نعمان سنگرا۔ او سیانے آہدے نے بھئی، تھوڑا لد تے سویلے آ۔ سیانے دی گلاں ساریاں ہی سچیاں ہن، بس سانوں دیر نال سمجھ آندیاں ہن۔ تے او نا، اے جی دکھا نا، ایتھے لایا آندی آلو پہلے، او مڑ پٹے آن تے مڑ اے وی نا، میں روزے وچ تقریباً کوئی 5-7 دن پہلے نا، اے جگہ واتر آئی پئی ہے، او میں لا دتیاں بھنڈیاں۔ او بھنڈیاں انہاں چیک کراں میں وچ، اے نا بھنڈیاں ہن ماشاءاللہ نا اگ آئیاں۔ تے نال ہن اے جگہ جیہڑیاں نے ادھر پانی نکل آیا تے اے اج واتر کوئی نہ آیا۔ ہک گل سوکھ ہو گئی ہے کیونکہ روزے نال تہانوں پتہ ہے مڑ اے کم بڑے اوکھی ہو ویندا ہے۔ اس جگہ تے نہ تے ٹریکٹر آ سکدا تے نہ کوئی ہور مشینری، اس واسطے مڑ اے اپنے ہتھ ہی جوان ہن۔ تے گل کرن دا مقصد اے بھئی تھوڑا تھوڑا کم کیتی رکھو نا تے ہک نہ ہک دن ہو ہی جاندا ہے۔ تے ہن روزہ ہی ہے لیکن میں کم ہی اپنا کر رہی ہاں۔ اینوں نا تقریباً ہن اسی دو توں تن پرتاں دینیاں تے زمین ایہہ تیار ہو جانی ہے جی، جیویں نا روٹا ویٹر ہی نہیں کر سکدا۔ تے اتھے ہی لاواں گے آپاں بھنڈیاں، اور بھنڈیاں جس ٹائم which ہوسن پھر تہانوں وی کھویسی تے آپ ہی کھاسی۔ ڈش بنیسی بھنڈی گوشت تے بھنڈی توری تے، ہیں جی۔ تے کیونکہ جیہڑے حالات مہنگائی دے جا رہے نے، اوہدے نال وی چنگا نہیں بھئی آپ اپنی سبزی اگا لو۔ او جیہڑے پرے لائے ہوئے میں لہسن تے او ہر چیز نا، لہسن یار میں اگلے دن لین گیا، جے میں گھر دیاں گھلیا بھئی اج توں لایا، تے یار 600 روپے کلو ہے۔ مر گیا قسم اللہ دی۔ میں آکھیا صلاح ہے، ابا جان ہے جیہڑا گھر چلا رہی ہے۔ تے میں نا مڑ کوشش کر رہی ہاں بھئی جیہڑی نا تھوڑی تھوڑی چیزاں او اپنی ہی ہون تے چنگی گل ہے۔ تے اے میری ہن تھوڑی جہی جگہ رہ گئی، اے میں کر رہی ہاں، انشاءاللہ دعا کرو ہو جاسی، روزہ بھی ہے نال۔ تے اس توں بعد پھر آپاں اج دا پروگرام ہے اپنا بھئی ایتھے ہی نا ڈیرے تے افطاری کریے۔ سامان لڑکے نے بھیجے ہوئے ہے، لے آندا ہے تے مڑ امید ہے افطاری تے خود بنا کے تے اپنے ہتھاں نال اتھاں ہی کرساں ڈیرے تے، کیونکہ اج ساڈے کوئی ہک دو دوست کوئی نہیں اتھے۔ تے مڑ کوئی عید ہے تے مڑ تہانوں بڑی رونقاں دکھاونیاں۔ تہانوں پتہ جٹ تہاڈا جیہڑا نا بڑا بزی جا رہی ہے فی الحال، ہیں، اوہدے نال کم کر رہی ہے۔ تے باقی میں تہانوں مڑ دکھانے آں انشاءاللہ، ماحول نال ٹچ رہو۔ ہاں جی بھائی جان، ہن میں لان لگا دوجی پرت دی، ہیں۔ اے ہن تسی ویکھ لو دوجی پرت دی نا، اگر میرا کیمرہ مین تہانوں دکھا سکے تے زمین بریک ہوندی جاندی ہے۔ تے اینوں اسی تقریباً ہک دو پرتاں نا ہور ہی لانیاں۔ اور اس توں بعد پھر ایہہ جا کے نا تیار ہوسی، مڑ ایہدی نا کھیلیاں بنا کے نا لینا، اس اتے اسی بھنڈی کاشت کراں گے۔ ویکھو ذرا، ہن دسیا بھئی زمین جیہڑی نا بریک نہ ہووے، پیسے دتے واپس بھائی جان۔ جٹ تہاڈا جیہڑا نا روزے نال فل بزی کھڑا ہے۔ ہاں جی، ہن نا ہوکھنی چڑھ گئی تے میں نکے نوں آکھیا تھوڑا جیہا کر لا کم۔ روزہ ہے نا، اور برکت آلا ماہ رمضان، مہمان ہن۔ ایہہ مہینہ بس اک یا دو دن دا مہمان رہ گیا۔ کوشش کر لو اجے وی کجھ نیکیاں کمان دی۔ تے باقی اسی وی ایڈے کوئی نہ بہت بڑے نیک آدمی، لیکن کوشش بڑی کری دی بھئی اس مہینے کم از کم نا بندے دی کوئی چیز مس نہ ہووے۔ لیکن مڑی ہو جاندی، کیونکہ انسان پرفیکٹ کوئی وی نہیں، سوائے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم توں علاوہ۔ تے اس واسطے نا اسی مڑ کم کر رہے ہاں تے انشاءاللہ ریگولر ولاگ ہن بناواں گے۔ تے کیونکہ روزے جیہڑے نا، او روزے دے نال میں کم وی کھانا تے لوکاں نے توں ایویں جانے نا تے توں کم شم کون کردا تے انج ای سانوں فلم چاڑھی بھئی روزے نال کم کردا۔ تے روزے توں بعد انشاءاللہ کم ہی ودھ جانا، اگوں مڑ وساکھ آ گیا۔ تے پہلے میرے تسیں بھنڈیاں چیک کرو ذرا، کیسی ہن؟ اے چیک کرو، ہیں۔ جٹ دی جیہڑی نا فصل چیک کرو تسیں، ہیں۔ ماشاءاللہ اگ آئیاں بھنڈیاں۔ اور نظارہ چیک کرو، موسم اجے اے نکا لگا ہے۔ تے بہار دا موسم آ گیا۔ بہار دا موسم کیونکہ ہن عروج تے۔ میں تہانوں وکھانا، جیہڑے درخت سردیاں وچ خشک ہو گئے ہن، او ہن ماشاءاللہ اے چمکے کھلن تہاڈے آ۔ اے چیک کرو۔ ہیں؟ اے ہے میرا پنجاب، اس واسطے میں ایہدے نال محبت ہے۔ اور ایتھے وسدا ہے پنجاب۔ دعا کیتی کرو، اللہ پاک میرے پنجاب نوں ہسدا تے وسدا رکھے۔ باقی نال ٹچ رہو تے میں تہانوں مزید شغل وکھانا۔ او میرا دوست نہیں ملک، او آندا ہے تے پھر بنانے افطاری دا سامان۔ تے ٹائم وی تقریباً میں ویکھ لواں، ٹائم ہو گئے جی، 4 ہو گئے۔ تے باقی پٹھے تھوڑے جیہے وڈھنے، صبح بارش ہوئی تے اوہدے وچ پٹھے وڈھنے، او میں نہیں وکھا سکیا۔ بہرحال ٹچ رہیا کرو تے سنگرا دے ولاگ ویکھے کرو۔ سنگرا کوئی تہانوں بیہودگی نہیں وکھاندا، سنگرا تہانوں صرف اپنا پنجاب تے اپنا کلچر وکھاندا ہے۔ بڑے لوکاں نوں اگ لگی ہے بھئی ایہہ پتہ نہیں کیہڑا کم شروع کر دتا ہے۔ اسی اپنے پنجاب نوں پروموٹ کرنا ہے اور ضرور کراں گے انشاءاللہ، ہر حال وچ کراں گے۔ ساڈے پنجاب نوں شالا کسے دی نظر نہ لگے اور پنجاب ہسدا وسدا رہے۔ ہاں جی بھائی جان، کم ہن کر لیا تے میں نا ہن ذرا وردی وٹا لواں، کوئی شیپ وچ آویے تے مڑ پکانے آں، کوئی ہانڈی والی دا نظام کردے آں۔ افطاری the time رہندا تقریباً کوئی گھنٹہ اک ہے نا، اتنے تک اسی امید ہے تیار کر لواں تے پھر میں نا وردی چینج کر۔ ہاں جی بھائی جان، وردی میں وٹا لئی ہے تے میں ہن نا پروسیس نوں شروع ہو گیا، کیونکہ اتنا ٹائم ساڈے کول ہن کوئی نہیں، شارٹ ہے بالکل ٹائم۔ تے سب توں پہلے کرسی جی پیاز دی کٹائی۔ میں تاں نال نال وکھانا، کیونکہ نا فوڈی ولاگر جیہڑے نے، او انج ہی کردے۔ اج اسی بنے آں فوڈی ولاگر۔ اور تسی چیک کرو، جٹ دی محنت چیک کرو۔ توں آکھے ٹل جا نی کداں ٹلیے، پٹھے کماں چ تاں میرے نال پولیس رلی اے۔ ایہہ جی، ایہہ وی اک بڑا فن ہے کوکنگ والا۔ ایہہ جس ٹائم بندہ کوکنگ کردا ہے نا، بندے نوں فیر احساس ہوندا ہے بھئی کس طرح ساڈیاں ماواں بھیناں جیہڑیاں نیں، او گھراں چ محنت کردیاں تے ساڈے واسطے نا ایفرٹ کردیاں۔ ایہہ اس طرح ہے جی، کیونکہ انسان ادھر تک احساس نہیں ہوندا جتنے تک او کوئی کم نہ کرے۔ اور ایہدے نال ہک تاں سانوں ایہہ پتہ لگدا ہے تے دوجا بھئی کدی کدی نا اپنے ماحول بنانا چاہیدا ہے۔ ایتھے جیہڑا پنڈ وچ ماحول ہوندا نا، او گھر وچ نہیں لبھدا جیہڑا ایتھے کھلی فضا وچ ہے۔ سمجھ رہے ہو گل؟ تے میں ہن نا پیاز جیہڑے نے، ایہدی پہلے تے چھلائی کر رہی، اس توں بعد انہاں دی پھر کراں گے آپاں کٹائی۔ ہاں، تے اسی اج بنا رہے ہاں چکن قورمہ، کیونکہ میں تاں نال ایہہ رہندا سی، ملک کدے گیا یار؟ ملک جیہڑا نا بڑا کمینہ آدمی، اس ٹائم اس آنا ہے جس ٹائم کم سارا ہو جائے۔ کوئی نہیں، باقی اسی تے مڑ لگدے آں نوکر جیویں۔ تے ایہہ پتر نا چھلکے جیہڑے نے ڈھوراں کر دینے بعد وچ۔ ایہہ نیرا اج کل انہاں دے واسطے نا ہاضمہ ہے۔ ہاں جی، توں آکھیں ٹالیاں نی کداں ڈھلیے۔ اور باقی تسی وی نال نال کمنٹ وچ دسی شسی رکھیا کرو بھئی کس طرح لگدے نیں ولاگ، یا چنگے نہیں لگدے تے آکھو تاں چھڈ دیواں۔ کوئی کمنٹ نہیں کر رہے، کوئی تسی نہیں دسدے، یا سانوں سپورٹ کرو یا سانوں ڈیگریڈ کرو۔ بہرحال نا، کمنٹ آنا چاہیدا ہے، بھاویں ماڑا ہووے تے بھاویں چنگا ہووے، کمنٹ آنا چاہیدا ہے۔ لو جی، کٹائی ہو گئی وصلوں دی مکمل۔ وصل اس کو بھی کہتے ہیں ہماری زبان میں، اور ویسے تو یہ ہے پیاز۔ ہن جی میں لگا انہاں نوں کٹن۔ لو جی، تے چیک کرو، پہلے میری کٹائی تسی دسنی بھئی ہے زلے چڑھوئے والی کہ نہیں۔ توں آکھیں ٹالیاں نی کداں ڈھلیے۔ میں پھر کٹائی کرنی، اس توں بعد ایہہ کم میرے ذمے ہوندا ہے۔ ایہہ اپنے ساڈے گروپ تے جتھے وی اسی کوکنگ کریے نا، کدے وی سیلف کوکنگ زیادہ کردے ہاں، ایہہ مڑ اپنے ذمے کم ہوندا ہے، کیونکہ اپنے نوں سواد بڑا آندا ہے ایسے کم وچ۔ دوجا کہ دوویں تے میں ٹیسٹ اعتبار نہیں۔ No compromise on taste. Yes. کٹائی ہن میں کر رہیا ہاں تے ایہہ نا اسی افطاری دا سامان تیار کر رہے ہاں۔ اج افطاری اسی اتھے ہی کرنی ہے، ڈیرے تے ہی۔ تے میں تہانوں اج وکھانا، اج اسی کدھر ہی نہیں جانا، کیونکہ نا 27 توں بعد افطاریاں باہر ختم ہو جانیاں۔ اور تقریباً اس ماہ رمضان وچ کوئی گھر چھ توں ست افطاریاں صرف کیتیاں۔ باقی لنگریاں دا بھلا ہووے تے افطاریاں کرائیاں نے، اللہ پاک انہاں دیاں قبول کرے۔ تے میں آہنا بھئی اکا چس بنا دتی نے، پتہ ساڈے کول ایہہ کیہڑا ٹرینڈ ہے بھئی ستویں توں بعد نا افطاریاں ختم ہو جاندیاں۔ ٹھیک ہے، میں نا اج کوئی نہ ایفرٹ کرنی پونی۔ بہرحال کوئی نہیں، کدی کدی گھروں ہی کھانا چاہیدا، کیونکہ اسی ہاں لانگری بیلی، سانوں زیادہ نہ کھل کے کھاون دا سواد ہی ہور آندا۔ بھائی جان، ہن اسی نا، ساڈی پیاز دی کٹائی تے تقریباً مکمل ہو گئی۔ ہن اسی طرح نا ایہہ مرچاں اپنی مکمل کر لئی کٹائی وچ۔ تے اس توں بعد ٹماٹر دی واری ہے۔ فیر انشاءاللہ اسی بناواں گے چولہا، دھراں گے اتے۔ موسم جیہڑا نا چل بنیا، موسم انہاں ذرا وزٹ کرانے۔ میں نوکل اج تسی مری بھل جانا۔ میرے محبوب، میرے محبوب، اج موسم بہت پیارا ہے۔ تے محبوب جیہڑا ہے میرا نا، اوہ بہت کمینہ ہے، اوہ اجے تک نہیں آیا۔ اوہ میرے خیال اس ٹائم آنا ہے جس ٹائم سارا کم ہو جانا ہے۔ جی لے بھائی، ایہہ آ گئے ٹماٹر۔ ٹماٹر انہاں نوں کر لئی کٹائی۔ دھو میں پہلے لے آن، ایہہ نہ کہیا بھئی دھوتے کوئی نہیں۔ سچن نہ ہی دسنا، اسے بہانے کمنٹ تے کردے آئے نا۔ ایہہ آ گیا ٹماٹر، ٹماٹر دا جے ٹماٹر ہوندا نا، ایہہ تے سارا چسکا بنیندا ہے ٹماٹر دے۔ تے کمنٹ دسیا بھئی جیہڑا جیہڑا نا تسی تہاڈے چوں کردے نے، مطلب کہ نا سیلف کوکنگ کردے نے، اوہدا دسیا ہے بھئی میرا طریقہ کار جیہڑا نا ٹھیک ہے یا کائنی ٹھیک، یا ایہہ کم کیسا ہے جیہڑا سیلف کوکنگ والا۔ اک تہانوں گل دساں، مینوں خطرہ ایہہ ہے بھئی بیٹھے ہاں اتھے ڈیرے تے کھلے، تے اتوں بندے نہ پے جان، ورنہ افطاری جیہڑی نا تھوڑی جیہی گھٹ ہو جانی ہے۔ ایہہ چلدا ہے نا مڑ، ڈر رہندا تھوڑا بہت۔ بابے ہور اٹھن ساڈے، بابے ہوراں واسطے وی وچ اج ادھر ہی پیکج ہے بہت بڑا۔ بابے ہور دے ذمے بوتل، انہاں بوتل لے آونی۔ سانگ کڈھی بیٹھا۔ سانگ بابا پیا آہدا بھئی توں سانگ کڈھی بیٹھا۔ سانگ دا ہن تہانوں مطلب تے نہیں پتا۔ سانگ دا مطلب کہ ایہہ اک انوکھا کم کر رہے ہیں۔ تے انہاں وڈیریاں تے تہانوں پتہ مڑ انج ہی آکھنا ہے۔ کوئی نہیں، رولا چلن دے اس کم نوں۔ میرا آخری ٹماٹر ہے، میں ایہہ کر لواں تے توں بند کر تے توں چولہا۔ السلام علیکم۔ ایہہ پتر میرے اج میری خدمت کر رہے ہیں۔ بڑی خوشی دی گل ہے بھائی۔ بابا، اج تینوں اے کڑاہی کھواونی سوڑ کے۔ تیار رہو، توں ایندا موڈ بنا اک میں۔ اے ہن او ریڑھی والے وی آندے۔ بابا، انہاں ناں آکھ چینل نوں فالو کرو۔ ہاں؟ انہاں ناں آکھ فالو کرو چینل نوں۔ فالو۔ ہاں، کرو چا بڑے جیڑا چھوہرا۔ آکھ، آکھ فالو کرو۔ توں آکھ ٹل جانی۔ انہاں بندیاں نوں۔ بھائی جان ملک ہور ہن ہے جیلے سارا کم ہو گیا۔ اے میرا محبوب ہمیشہ لیٹ آندا ہے۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک۔ بھکھ تے تینوں لگی ودی ہونی۔ بھکھ بڑی لگی ہوئی۔ روزہ؟ روزہ کوئی نہیں۔ روزہ ہے، کوڑ مار دے۔ نہیں، نہیں، کوڑ نہیں مارنا۔ چلدا ویڈیو والے نوں کیڑا پتہ تیں نہیں جنے۔ اے بھائی جان، اے او بندہ ہے جس ہک روزہ نہیں رکھیا پورے ماہ رمضان وچ، ہے نا؟ ہاں۔ ہک کوئی رکھی روزہ؟ پنج ہک رکھے۔ پنج تن پاک دے ہیں۔ دمی شاید آخری ہووی، دمی روزہ رکھ لویں۔ بندے بچے ہیں۔ تے بھائی جان اس روزہ ہک نہیں رکھیا، پنج آدمی رکھے ہیں۔ لیکن افطاریاں اس تقریباً کوئی 20 توں 25 کیتیاں نے باہروں۔ اے جے بندے دا حساب لا لو۔ ملک صاحب، اے میں سارا کر دتا، ٹھیک ہے۔ ذرا دسیا ہے۔ ہن مڑ جڑ جا، اتھے چولہا بنا نا اندر، ذرا آکھ سوادی کر۔ دتی نے کسے نوں؟ دعوت کسے نوں وی نہیں، توں تے میں تے آ دادا بس۔ ذرا رج تے کسان ہے۔ جان باہر شروع ہو گئی بارش تے ماحول بڑا نا چسکے والا بن گیا۔ اسی مڑ نظام کر دتا ہے اندر، اسی اندر کر دتا ہے۔ اے جناب ملک صاحب ہور جیڑے نے، اے تاں نظر آ رہے ہوسن ویل تاں۔ اے ملک صاحب اندر بنا رہے ہو چولہا؟ باہر بارش نہیں؟ ہاں۔ بارش بڑی ہے تے اج مزہ ہی بڑا آونا کھاون دا۔ لے۔ کھاون واسطے تو اگے میں سوا دونا میرے مانگا۔ جلدی جلدی کرو۔ لایا ملک صاحب ہوراں۔ بول گانیاں۔ ہاں جی بھائی جان، اسی اتے جے رکھ چھوڑیا ہے۔ اچھا۔ تے گھیو وچ پا دتا ہے تے پیاز وچ پا دتے نے۔ ٹھیک ہو گیا۔ تے پکاونا ہن توں ہے یا میں پکاونا؟ اے لا سکیاں نہیں۔ گوشت انج بنے دیا وین ہتھ ٹکی ونجن کھاندے باقی۔ ٹیسٹی۔ مزے، ٹھڈ بڑی ہے، VIP ماحول۔ نظام۔ اچھا۔ چکن ہے، ان دھون چلے آں۔ آ جاؤ ذرا۔ چکن نہیں، یہ بکرا ہے۔ چکن ہے۔ سارے اچھی طرح کر کے دھوواں گے۔ اے جیڑا نا ایہدے تے آ خون شون، اے سارا جو ہے صاف ہو گیا۔ آپ جیڑا گندا خون ہے نا، وہ نکل جاتی ہے اس طریقے نال نا۔ جب کہیں پہ کچھ نہیں تھا، وہی تھا، وہی تھا۔ اچھا جی بھائی جان، افطاری تو تقریباً رہ گئے کوئی 10 اک منٹ یا 15، تے میں آیا اپنے بوٹیاں امروداں تے، اتوں کوئی امرود تڑینے آں، کیوں کھجور ساڈے کول نہیں ہے۔ تے لہذا ہلکی ہلکی بارش ہو رہی ہے۔ اے میں تہانوں دکھاواں، بارش نظر آئی، اے بارش ہو رہی ہے۔ تے میں تہانوں ذرا امرود اپنے چیک کراواں۔ پکا جی امرود سن لبھدا نا۔ اے تے کچے ہی۔ آ بیٹھے، آ بیٹھے، آ بیٹھے، آ بیٹھے، آ بیٹھے، ہاں۔ ہک تے میں لے دے تاڑ میرے ویرا۔ تے دوئے میں ذرا کنوں ہن ڈھونڈ لواں، ہیں جی۔ جب کہیں پہ کچھ نہیں تھا، وہی تھا، وہی تھا۔ یہ ہو گیا ہے جی، یہ ہو گیا۔ ایہہ ذرا کھلڑ ہے۔ میں ذرا تھوڑا جیہا ہور وکھانا۔ جدوں کوئی مال جیہڑا نا، HD مال جلے۔ Oh my goodness! Oh yes! Check کرو، ہیں؟ ایہدا تے میں علاج کردا، میں موبائل ذرا جیب رکھ کے پہلے ایہہ کھولاں میں۔ ٹچ۔ فیا کن، فیا کن، فیا کن، فیا کن۔ یقین جانو، ایہہ چیز جیہڑی نا، بازاراں چ تہانوں ملے تے گئی، لیکن تسلی بخش اپنے ہتھاں نال توڑنا، ایہہ ماحول تہانوں نہیں ملنا۔ اللہ پاک دا بڑا شکر ہے کہ اللہ سانوں ایہہ نعمتاں نال نوازیا ہے۔ ہاں جی، چیک کرو نا ذرا۔ تے ایہہ ہن اسی ایہناں نال کراں گے اج دی خوبصورت افطاری۔ تے کل روزہ شاید آخری ہو یا پرسوں آخری ہو۔ تے اج بہرحال نا اسی افطاری ایتھے کر رہے ہاں۔ شاید کل ساڈی افطاری کتھے ہوئے گی ہور، یا پھر کل اسی خود دوبارہ ایہی پروگرام کراں گے انشاءاللہ۔ تے اجے تک تے سکھانا ہے جی، مینا نہیں ہے۔ اچھا بھائی جان، افطاری the time ہو گیا ہے تے جیہڑا ملک نہیں، اوہ گیا ہے روٹیاں لین۔ اوہدے آن تک نا پھر میں افطاری کر لینا۔ سادہ جیہا پانی پینے آں، اک امرود کھانے آں۔ افطاری the time ہو گیا ہے۔ جی بھائی جان، ملک صاحب دسیا کیسے بنے؟ ٹیسٹ بڑا ہے۔ ملک صاحب ہوراں ہن آئے روٹیاں لے کے، مینہ اچ آئے ہو؟ مینہ اچ گیاں تے مینہ اچ آیا موٹر سائیکل تے۔ پولیس والے ڈک لیا؟ پولیس والے ڈک لیا۔ موڑ کے کیتے، انہاں دا کوئی تعاون کیتے؟ انہاں نے آکھیا افطاری ہے تے میں لیٹ بڑی ہوندی پئی، مہربانی کرو چھوڑ دیو۔ اوہ تاں آہدے ہن تیرا چالان بندا۔ بھائی جان، ٹیسٹ دسیا ملک صاحب؟ ٹیسٹ تاں لمب نکلی پئی ہے۔ ہلا؟ رت ہو گیا تے بابا خوش ہے۔ توں دس شانیا۔ میں نا چس آ گئی۔ بابے ہوریں ہوٹل دی روٹی کھا لئی۔ ہلا بابا، وت دسیں اک واری۔ چنگا بنیا؟ بس۔ ایہہ تاں بھائی، ایہہ گل ہے، توں سستا بنیا۔ واہ واہ، کیا بات ہے۔ بڑا مزہ آیا، بڑا مزہ آیا۔ 87 سال عمر ہے تے انج بھاجی کدی وی نہیں ڈٹھی۔ واہ، نمبر پورے ہو گئے نیں کام، ہیں؟ ہن کریے اختتام ہے۔ ہاں۔ اچھا بھائی جان، اج دے ولاگ دا ہویا اینڈ۔ تے اللہ پاک ساریاں نوں سلامت رکھے۔ تے بارش ہی ہے تے گھر ہی جاونا ہے، شاید اج اتھے ہی رہیے۔ تے باقی ملدے ہیں اگلے ولاگ وچ۔ کمنٹ وچ دسیا بھئی ولاگ کیسا لگیا۔ اور باقی ہسدے رہو تے وسدے رہو، گلاں وڈیاں دیاں نکیاں نوں دسدے رہو۔ چنگا، رب راکھا، اللہ حافظ۔